جی ٹھیک ہے. جی ٹھیک ہے. التماس سے دعا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن. صلواتوں کا علیہ وعلا بہی فی حدیث سات وفی کل سات من سات لیل والنہار ولیم وحافظ قید مناصر دلیل وعین حتی تسکنوا ورزقتا ونبت فیہا طویل. صلی علی محمد وآل محمد واجل فرج کہنے آلہ محمد. صلوات باواز بلند. اجازت ہوئے تو میں مدینے علیہ سیدہ دی تعریف شروع کروں. حسین قاضی قضائے قدرت یزیدیت کو سزا دیتی ہے. سرور کربلائی دا کلام پیش کرنے لگا. حسین قاضی قضائے قدرت یزیدیت کو سزا دیتی ہے. صبر پروردگار سید جبر گردن جھکا دیتی ہے. صبر پروردگار سید جبر گردن جھکا دیتی ہے. اور خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا دیتی ہے. لہو 72 دا دے کے سید زمین دی قسمت جگہ دیتی ہے. خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا دیتی ہے. بعد علی ذاکر دا انتظار بھی کرنے جتنے تک کوئی نہ رلدا نہیں اتنے تک میں کھڑا تے تھوڑا جا مجمع بھی ذاکروں کو سیدھا کر کے دیں پھر کوئی سٹ جیا ماحول ہو بنجے بہتر جائے. خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا دیتی ہے. لہو 72 دا دے کے سید زمین کی قسمت جگہ دیتی ہے. ذرا مصرع سنائے. لہو 72 دا دے کے سید زمین کی قسمت جگہ دیتی ہے. اگو لکھتا ہے کہ ثواب 70 حجاں دا ملتا ہے. ثواب 70 حجاں دا ملتا ہے. یہ کوئی بھائیو زوار تھی وے زبان تے ذکر حسین ہوئے مجال دشمن دوار تھی وے. توجہ سے بسم اللہ سے. زبان تے ذکر حسین ہوئے مجال دشمن دوار تھی وے. مجال دشمن دوار تھی وے. چلو تھوڑا جا مزید بھی سنو میں نہ تو کلام اگو اختر چنیوٹی دا کلام ہے. وہ لکھتا ہے کہ قانون اٹل ہیں قدرت کے انسان بدلتے رہتے ہیں. قانون اٹل ہیں قدرت کے انسان بدلتے رہتے ہیں. مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں. گفتار جلی آواز علی معراج کی شب ہے راز خفی اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں. توجہ کریں دوستائی. بسم اللہ جناب. گفتار جلی آواز علی معراج کی شب ہے راز خفی اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں. اور اگو لکھتا ہے کہ سلیمان کبھی جبریل کبھی. سلیمان کبھی جبریل کبھی پہرے پہ کبھی عباس جری. خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں. بی بی دے دروازے دے نوکر تبدیل ہوندے رہے. خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں. اور قرآن بدل سکتا ہی نہیں. قرآن بدل سکتا ہی نہیں ہے. اس کی محافظ ذات جلی جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں. بسم اللہ. بسم اللہ جناب. مہربانی سائیں. قرآن بدل سکتا ہی نہیں. بڑے اچھے اچھے سراں لے ذاکر پیچھے آندے پین
وہ سارا نے وطوں کو سنو. ویسے نہیں میں تھوڑی جی دیر این انداز ذاکر بھی سن گیا. قرآن بدل سکتا ہی نہیں ہے اس کی محافظات جلی. جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں اور آخری مصرع کی تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں. تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں. اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں. اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں. وارث کائنات بانیان دی پھوڑی وچھائی قبول فرماؤ. توفیقات مالک مزید اضافہ فرماؤ. جنہاں مرحومین دے بلندی درجات واسطے ذکر پاک کرایا گے مالک انہاں دے درجات مزید بلند کرے. ذکر دا سلسلہ تواڈے سارے گھراں جاری رہے. دعائیں مستجاب ہوئن, گھر آباد ہوئن, ویڑے بستے ہوئن, آمن والی گھڑیاں خیر دی ہوئن. مولا دے جتنے پڑھن والے مداح خان ہیں ساراں دی نوکری تواڈی ساری نوکری کربلا لے اپنی بارگاہ وچ قبول فرما. ہن جے سارے صاحبان دی صلاح ہوئے تو میں رخ کراں قصیدے والے پاسے جو کہ مجلس کی شروعات ہے. پتہ نہیں میں کیا پڑھا وہی میں رضوان خان سارا رخ تبدیل کر دیتا ہے. اتھے ہی میں بہ کے جڑی ترتیب بڑھائی ہے اس ترتیب پہ جناب کو سناون لگا. قصیدہ جناب بادشاہ امیر دے نکاح دے حوالے نال بی بی دے عقد دے حوالے نال, کیونکہ مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں. مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں. جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی, جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی, اور شب معراج خالق نے جسے پردہ بنایا تھا نبی کہتے ہیں وہ پردہ میری بیٹی کی چادر تھی. بسم اللہ. نبی کہتے ہیں وہ پردہ میری بیٹی کی چادر تھی. تو کتابت اتھا ایک ہور ہی بن ہے کہ گر بنت محمد تو ماؤں میں نہ ہوتی, گر بنت محمد تو ماؤں میں نہ ہوتی, جنت کبھی ماؤں کے پاؤں میں نہ ہوتی. بسم اللہ. جنت کبھی ماؤں کے پاؤں میں نہ ہوتی. بس ہن گل میں اتھو شروع کراں کہ پیغمبر معراج تے پہنچے. آواز قدرت ہے میرا حبیب میں تیرے نال گلاں ڈھیر کرنیاں ہیں تے جان دے میں تے کو سدا کیوں ہے اتھا. میں تے کوئی واسطے سدا جو میں تیرے نال گل کرنی ہے بطول دے رشتے دی نہیں. یہ پہلے بالکل ٹھیک پیا چلدا ہے. کوئی ساکو اتنی زیادہ ایکو دی کوئی شے دی لوڑ نہیں. اساں میں سیدھے سیدھے ذاکر ہیں ساری وار بس میں خالی سیدھا چلدا رہے ڈھیر پچھو وجی میں ذاکر چلوا میں نہ تو میری گل دی سمجھ آندی رہے. پیغمبر معراج تے پہنچے. آواز قدرت ہے میرا حبیب میں تیرے نال گلاں ڈھیر کرنیاں ہیں لیکن جاندا میں تے کو سدا کیوں ہے. میں تے کو سدا جو میں تیرے نال اتھا گل کرنی ہے بطول دے رشتے دی. اور بطول دا رشتہ میں کیتا ہے ابو طالب دے پتر دے نال. یکم ذی الحج بطول دا نکاح ہو سی. اس دے بعد علی دی بارات تیری حویلی آسی. تو میرا سونا محمد تو واپس وال من تے تو من کے شادی دیاں تیاریاں کر. بس قصہ مختصر سرکار محمد مصطفیٰ واپس آ گئے. وہ وعدے علی آ گیا. میرے بعد شفیر امیر دی شادی دے نے عرش دے اوتے ملائکہ میٹنگ کی دی. فرشتے سارے اکٹھے ہوئے تو جناب جبرائیل آکھا تھوڑا جا اس آواز کم کرو, تھوڑا جا گھٹ کرو. جی ہاں بس میری گل دی سمجھ آندی رہا ڈھیر ہے اتنا ہی. تے جناب جبرائیل باقی فرشتوں کو آکھا ہن ٹھیک ہے آواز صحیح آندا پیا. ہاں بس میں میرے نال نال رسو کیونکہ ہم اس سے ہٹ کے چلتے ہیں جو رستہ عام ہو جائے. توجہ کرے اس سے. تو جناب جبرائیل باقی فرشتوں کو آکھا بھائی میں کو تو فوراً ونجن ڈیو فرشاں تے چونکہ میرے استاد دی شادی ہے تے ون کے سارے انتظامات میں آپ ہی سنبھالنے. باقی فرشتے سارے اکٹھے ہو گئے. انہاں کہ جبرائیل جے ویندا پہ مرشد امیر دی شادی تے تو چونکہ اساں شریک نہ ہو سکے تو پتے کو جیسا سوال اکٹھے کیتے نے پرچہ ایک دفعہ پڑھ گئے تو جویں پچھاں ولسیں دھیان نال شادی دے سارے مناظر دے درا میں جو اساں تیرے کول انہاں ساری گلاں دے جواب گھننے. جناب جبرائیل فرمائے حکم کرو. ملائکہ جڑی گل کیتی اس دا نام ہے قصیدہ.
ایک نعرہ سنا سکتے ہو مل کے سارے؟ ملائکہ پیادن ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا ایری جھننوں بٹھاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا یہ تا پک ہے تے شادی ہے ون ویکھنی تے قریب ہو کے ڈھکدی ہے جن ویکھنی یہ تا پک ہے تے شادی ہے ون ویکھنی تے قریب ہو کے ڈھکدی ہے جن ویکھنی جے تو مہندی دا ویلا گواویں نہیں آکے دسنئی او منظر بھولاویں نہیں جے تو مہندی دا ویلا گواویں نہیں آکے دسنئی او منظر بھولاویں نہیں اے وی دسنئی جو عمران دے لخت دی اے وی دسنئی جو عمران دے لخت دی روب دلہا دے وچ شاہ دے بخت دی روب دلہا دے وچ شاہ دے بخت دی جامبولندی شیرہ بندی شیرہ حیدر نو پاون کیتے سانو دسنا ہی نبی کیڑا حیدری سلامت رامے حیدری مہربانی بابا جہاں بلندی ہوئے سہرہ بندی ہوئے چلو مولا دے ایک مداخانی پہنچ کے تھوڑا جا مزید سمٹیں دے ہیں جہاں بلندی ہوئے سہرہ بندی ہوئے سہرہ حیدر نو پاون کیتے سانو دسنائی نبی کہڑا ہا تے چونکہ ذاکران دی لمبی فہرست تے یقیناً افطار تک تو مجلس ویسی نا تے میں کو لگدا ہی میں بھئی یقیناً لنگر دا انتظام ہی ہو سی آخر تے سارا واسطے ہے نا سائیں لنگر دا انتظام ہے تے گل جڑ گئی جو شیر ہے ہی لنگر دے حوالے نال تے گلے میرے پیر امیر دی شادی دی بابا توجہ کرے سو ملائکہ کا جبرائیل جو ویندہ پہ مرشد امیر دی شادی تے تو دھیان رکھیں سانو دسنئی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں دے حیدری سلامت رہے پھر پڑھا لگا سانو دسنئی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں دے سانو دسنئی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں دے اے بھی دسنئی او کتھوں منگائے جڑے انہاں نو شربت پھلائے گئے اے بھی دسنئی او کتھوں منگائے گئے جڑے انہاں نو شربت پھلائے گئے چاکے نیندہ او کھانے پیا کون ہا چاکے نیندہ او کھانے پیا کون ہا تے پی لیندہ او شربت پیا کون ہا تے پی لیندہ او شربت پیا کون ہا کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہاتھ دھواون کیتے سانو دسنئی نبی کہڑا مہربانی سائیں مہربانی بابا صدا سلامت رہو ویسے نیاز تا تو سب پہلے دیتی میں دیو تو بڑا شیر میں حالے ہون پڑھنے کہ نہیں تو کو نیاز ولائی نہ دیونی پوے بڑی مہربانی سائیں جی بابا اچھا بسم اللہ و تو سائیں میں کرائے بھئی اگلا تو سا جڑا سو دیونے وہ اگلے شیر تری بھائی کہ تو مصرے دے ٹائم خالی نہ کھڑے رہو نا بابا توجہ کرے سو کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہاتھ دھوماون کیتے سانو دسنئی نبی کہڑا ہا انہاں کے جبرائیل جو ویندا پہ پیر امیر دی شادی تے ہو سکدا ہے سر رعایت دیوں تے تو تھی نہ جو کہیں گل دا جواب ہی نہ گھنو لیکن دھیان رکھیں اساں ایک گل دا جواب لازمی گھننا ہے جناب جبرائیل فرمائے حکم کرو ملائکہ دن خیال رکھیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ
خاص لگ دے سوا نیڑے ویندا نہیں سلامت رہے نعرے تے کوئی پابندی لگی ہوئی ہے آجا دی مجلس سے جو تو نعرے والے پاسے ویندے نہیں پائے حیدری بابا بسم اللہ حیدری چونکہ نعرے دو ہو گئے تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری یک زبان ہو کے پنجواں نعرہ حیدری ملائکہ نے دھیان رکھیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ نہیں خاص لگ دے سوا نیڑے ویندا نہیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ نہیں خاص لگ دے سوا نیڑے ویندا نہیں رخصتی ویلے ہرگز تیں بھلنا ڈولی دے ویلے تیں پاس ڈھلنا نہیں رخصتی ویلے ہرگز تیں بھلنا نہیں ڈولی دے ویلے تیں پاس ڈھلنا نہیں سامنے ہر دے سیدان دی حرمت ہوسی سامنے ہر دے سیدان دی حرمت ہوسی اسے ویلے نبیان دا جھرمٹ ہوسی اسے ویلے نبیان دا جھرمٹ ہوسی نیڑے تھی ویکھ نہیں تے صحیح ویکھ نہیں ڈولی زہرا دی جامن کی تے سنو دسنائی نبی کہڑا صدا سلامت رہو تورے گھر آباد ہومن بیڑے وزدے ہومن ویسے مجھے میں وعدہ کیتا ہی تے قصیدہ جو ہی کوئی بندہ ہے لیکن تساں سنا بہت پیارے انداز نال ہے تو ایک شعر میں اور بھی پڑھ لیں جی اچھا چلو سارا پڑھ دیں سارے ہی پڑھ لینے ہیں محبت کرو یا عداوت کرو محبت کرو یا یعنی کہ کہیں ہکے بیڑی تلت رکھو محبت کرو یا عداوت کرو دوستو ایک تو راستہ چھوڑ دو اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی یا علی مان لو یا خدا چھوڑ دو کہیں ہکے پاسے کھڑ بنو اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی یا علی مان لو یا خدا چھوڑ دو چونکہ قصیدہ میں پڑھنے 13 رجب دے حوالے نال تا اختر چنیوٹی دی قبر روشن ہوئے اختر چنیوٹی لکھائی کہ خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہیں اس کی عمر بھر سے خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہیں اس کی عمر بھر سے بھٹکنے والے بھٹک رہے ہیں رہا وہ مخفی ہر ایک نظر سے یہ کہہ دو اختر نہ اس کو ڈھونڈیں ملے گا بس ایک ہی ادھر سے علی ملا ہے خدا کے گھر سے خدا ملے گا علی کے گھر سے صدا سلامت رہو 13 رجب کعبہ دے وچ یہ تھوڑا ارتھ کرنا پہ اس کو رومال نال پکڑو 13 رجب کعبہ دے وچ میرے بادشاہ پیر امیر دی آمد تے منظر کیڑا بنائے عرض کیتا ہے رجب دی 13 ایک بہار دیکھیے پھٹ گئی کعبے دی دیوار سلامت راویں آباد راویں پھٹ گئی کعبے دی دیوار دیکھیے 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 حیدری جائیں انداز دی شاعری تو سن دے ہو بالکل اسے انداز بابا شعر پڑھا لگا ایلی نالو پہلے نہ کوئی کعبے وچ آیا
نہ کوئی والا آسی کھول کے دسایا ہے حیدری میرے خیال ہے کہ بار گاہ نعرے والی ڈیوٹی سے ہی کے بھائی حیدری بابا پھر پڑھن لگا ہاں ایلی نالو پہلے نہ کوئی کعبے ویچے آیا ہے نہ کوئی والا آسی کھول کے دسایا ہے ایلی نالو پہلے کعبے ویچے آیا ہے نہ کوئی والا آسی کھول کے دسایا ہے دردی اماں تینتے سادے سلام خالق نے تیرا نوار راجہ بنایا ہے دردی اماں سادے سلام خالق نے تیرا نوار راجہ بنایا ہے تیرے جین کعبے دی سوار بیکھئے تیرے جین کعبے دی سوار بیکھئے پھٹ گئی کعبے دی دیوار سلامت راویں بابا پھٹ گئی ہے کعبے دی دیوار ویکھیے او جی میں ذاکرہ دن بشیر تو میں ہون پڑھنا ہے میں ویسے کرنا کوئی لمبے چوڑے دعوے تو کیتے رہے لیکن میں کو لگتا ہی نہیں انشاءاللہ آج والی رات مصرہ دے یاد رہا بابا توجہ کرے سو این مصرے دے وچ گل کرنی ہے کعبے دی اس لکیر دی ہن دراڑ دی گل او جے کو مٹاون دی خاطر کئی ملک اکٹھے تھے بابا ریاستیں اکٹھیاں ہوئیاں انہاں زور لایا بڑے بڑے تکڑے انجینئر سڈے گئے انہوں کو منہ منگے انعام دیتے گئے کہیں ذریعے کعبے علی ہے لکیر مٹاؤ یہ تو علی بادشاہ دی اماں آئے ہیں دنیا والا بڑا متھا مارا ہے لیکن ہون بھی دیکھ گنائیو جڑی کعبے علی دراڑے ہو کہیں دے پیو تھو نہیں مٹی ذاکر صاحب دراڑ کہیں تو مٹتی بھی نہیں وقت میں دنیا والا کو آکھا بے عقل کو ہاتھ مارو یہ جو پوری دنیا تے جدید ترین وسائل تے ٹیکنالوجی اکٹھی کر کے بندہ زور لائے تے جن دی ایک لکیر دا مقابلہ کوئی نہیں کر سکا وہ تے غدیر دا مقابلہ کون کرے سکا حیدری بھائی جانوں تے غدیر دا مقابلہ بھلا کون کر سکتا ہے اس زمانے شعر پڑھنا لگا ویکھن دا کئی واری موقع آیا ہے عربی کعبے والی کندھ نو چڑھایا ہے سلامت راویں مصرع مکمل کر دینا ویکھن دا کئی واری موقع آیا ہے عربی کعبے کندھ نو چڑھایا ویکھن دا کئی واری موقع آیا عربی کعبے کندھ نو چڑھایا بڑے بڑے کاریگر باہروں منگائے گئے ترکان دے وچی انہاں کیمیکل پایا ہے بڑے بڑے کاریگر باہروں منگائے ترکان دے وچی انہاں کیمیکل پایا ہے جیڑے ویلے کندھی او تیار ویکھیے جیڑے ویلے کندھی او تیار ویکھیے پھٹ گئی کعبے دی دیوار صدا سلامت رہو تورے گھر آباد ہومن ویڑے وسدے ہومن بجائے اس دے جو میں کوئی نواں مضمون پڑھا تو دا پس منظر بیان کراں مجلس شروع ہوئی ہے رضوان خان بڑے سونے انداز وچ بی بی دی غربت سنا گئے وچوں ایک مصائب دی شاخ چھوڑ گئے میرا دل ہے میں تے کو وین دے وچ مصائب دا وہ حصہ سنواں چاہ مسجد میں
چپ کھڑی ہے رسالت کی آبرو. مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو. کوئی سوال کرنا سکھا دے بطول کو. بسم اللہ پل پڑی نہ بات. مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو. کوئی سوال کرنا سکھا دے بطول کو. بابا ہندوستان دی عدالت دا قانون ہے، ہندوستان دا قانون ہے کہ اگر عدالت دے وچ کہیں پردہ دار دی کہیں مستور دی پیشی ہوئے نا، یہ ہندوستان دے آئینے چ لکھا ہوئے، تے اگر پیشی دا جڑا ٹائم ہے وہ گھنٹے تو ودھ ونجے، یہ دستور ہے بھئی باہمن واسطے یا تو مستور کو کرسی دیو یا کو اگلی تاریخ دیو. یہ غیر مسلم ملک ہیں جنہیں اپنا لا بنایا. ہوں میں تے کو دساں دا محمد دی دھی جو دربار دے وچ آئیے امت سلوک کیڑا کیتے. میرے پیو دا تخت سنبھال گھنئی تے قانون دے بدلا نہیں. حق نہ پیارے میرے پیو دا لکھی آئے ہوں دے ممبر دے جھٹلا. بسم اللہ بسم اللہ. بابا کوئی انتظار نہیں، انتظار ہے میرے بات پڑھنے والے پہنچ گئے. حق نہ پیارے میرے پیو دا لکھی آئی ہوں دے ممبر تے جھٹلا. صدقے تھیماں بی بی ایک گل ہور بھی کی دیئے. بی بی آدھیے قتل حسین تے قید حسین دے تے میرے سامنے مہرہ لا نہیں. میرے پتر کٹھے میں صاحب سامنی دھی بازار. بسم اللہ پترہ دے شہروں نے صدقے تھیماں. اچھا بابا اچھا میرے پتر کٹھے میں صاحب سامنی دھی بازار. آؤ بسم اللہ فخر آوان مصدر آئیں. اٹھی آؤ بھائی. جتا رضوان خان چھوڑ گئے ایک شاخ انہوں نہیں پڑھی میں وہ وینج پڑھا لگا. اون بی بی دے بابا ڈوک پیا پڑھ دا جیڑی رو کیا کیا بابا توارے بعد جتنے لوگ تواری دھی تے آئیں اگر پہاڑاں تے آندے تا ریزہ ہو ویندے. اگر دنہ تے آؤں نا راتی تبدیل ہو ونجے نا. ایک کیوں آئی تے پھوڑیاں وچھیاں ہوئی ہیں. چھوٹے چھوٹے بچے تیرے نال مکانے شریک ہیں. جو تو رونا چاہنا ہے بابا کچھ تار دن جنہ کو یاد کر کے قوم شیعہ میں شرطے رونے. بابا جی انہاں دے وچوں میں پہلا ڈوک بیا پڑھتا. بعد پیو دے نال دے گھر بطول دا چٹے دی گناہ جلے دے گھر بطول دا. بسم اللہ جی بابا ہزار دفعہ پڑھ دراما. بعد پیو دے نال دے گھر بطول دا چٹے دی گناہ جلے دے گھر بطول دا. بعد پیو دے چٹری گناہ جلے دے در بطول دا. وچ مدینے بھی گور ہوئے دنا خالی میری سین کو بھلے دنا کوئی کھلے 18 سال وچ صیف ہو گئی بطول. آباد میں بسم اللہ سین تری مکان قبول فرماوے. بابا جی تاری نوکری تھوڑا پرسا قبول ہوئے. انہیں میرا بھائی پڑھتا پی آئی کہ سین دربار دے وچوں خالی والا ہی کئی گھنٹہ دے بعد خالی والا ہی. لیکن بی بی آ کے اپنی مسرت تے بیٹھی وہ پڑھتے پہن کہ اس رنگ چ خالی ولی جو دھیاں ماں کو پہچان ہی نہ سکیں. میں ہی نہیں پڑھتا مزید پردے نال گزرا میں نا. میری عالیہ سین ماں دے سامنے والا ہی ایویں ہاتھ جوڑ کے سوال کیتا ہے. اماں گئی تو پیو دے ممبر دے سامنے ہاویں. اماں کچھ گھنٹے گزرن
اما میں کو رساؤ توارے سر دے وال چٹے ہو گئے اما تواری حالت گئے بڑھائیے رونی میری حسین تے دھی کو جواب ریتا بابے دے ممبر یکوں میں جھڑکا جھلیا حق مگن گئی حمیم خالی والیا بسم اللہ جی بابا اللہ رفع بردنا بابے دے ممبر یکوں میں حق مگن گئی حمیم خالی والیا ہے تیری نوکری تیرا پرسا کربلا لے قبول فرماوے بابا جی میں چاہتا کہ تو سنال نہ روایت ہی سن دے آؤ اور مرثیہ بھی سن دے آؤ ایک روایت بڑی اوکھی ہے جیڑی تے کو پہلے نصری ذاکر سنوائیں دے رہن میں کوشش کریں نا کہ میں اندے وے ڈھال کے تے کو سنواواں میں آ کے حسین دربار چ ول آئی تے جنا بی بی آ کے مسند تے بیٹھی دھیاں سوال شروع کیتے میری عالیہ حسین آکھے اما تمہاری حالت ہی واسطے بنی ہے جو تمہارے کل فدق کھس کی در ہے بی بی آدھی نہیں میری دھی اس دے علاوہ ڈھیر سارے درد ہیں جڑے تیری ماں کو کھا گئے اما باقی کیڑے درد ہیں بی بی آدھی میں ونیا میرا بابا میری تعظیم واسطے اٹھ کھڑا آئی عالیہ تک کو کیڑا حال ہے وہاں آج دربار میں کو کئی گھنٹے کھڑا آیا نے اما آج کیا ہویا ہے بی بی آدھی آج جو میں گئی آتے میری ٹھترائے سو کرسی آتے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اور دیکھتے رہ گئے ہائے روانڈے بسم اللہ جی بابا ول پڑے نہ ترائے سو کرسی آتے اور میں کھڑی رہی اور دیکھتے رہ گئے ہائے ترائے سو کرسی آتے اور میں کھڑی رہی اور دیکھتے رہ گئے نہیں میراث نبی دی اکھیں دے رہ کھس کے میں تو سندیوں پڑے دے رہ گئے آباد رہے بسم اللہ مکان قبول ہوئی بی بی آدھی میری سنت دے پورزے کیتے نے عالیہ میں کل سامے کی میں رو فخر بھائی ایو آخری دو بینن جنہاں دی خاطر بابا میں سارا مرثیہ شروع کیتے میں کوئی گل دا جواب دے ہو بی بی دے نال گواہ کون گئے ہیں انہیں میرا بھائی پڑھ دا پیا کہ بی بی دے نال جوڑی گواہ گئی ہے حسین بابا والا یہ راوی لکھتے ہیں بی بی نے چارے پاس سے نکاح کی تھی تے عالیہ حسین پوچھا ہے مکہ کو گلیں دے ہو میری حسین رو کے فرمایا عالیہ میں کو رسا میرے گواہ کن گئے میرا حسن کن گیا ہے آدھی اما حسن و سامنے بیٹھا رو دے بی بی آدھی جلدی کر میرے حسن کو ساڑ میں دربار دے وچ کوئی منظر دیکھا ہی ہاں میں حسن دی پیشانی چھوڑ دی اللہ کرے میں منظر کشی کر دینا بابا جناب حسن قریب آئین راوی لکھ دن سب تو پہلے تو میری حسین نے پتر کو گل دینا اللہ ہے وقت کئی بار جناب حسن دی پیشانی چمی اگو دھیاں سوال کی تے اما ولی تا دربار دے وچ خالی ہے اما ساکو رسا حسن لگل کی چم دیئے اما ساکو رسا حسن دی پیشانی کی چم دیئے رونی میری حسین تے جواب ریتا ہے حسن دے جنازے تے میں تیر دیکھایا اس دا کربلا دے وچ شبیر دیکھائی ختم ہو گئی مجلس میری حسین سلمارے عالیہ جی اما میں قرصا میرا کربلا دا مسافر گری ہے آدھی اما حسین سامنے بیٹھا رہوں گئے بی بی آدھی جلدی کر شبیر کو ساڑھے میں کوئی منظر دیکھا یا میں حسین تگل چم دیا عزداروں کو قیامت ویلا ہے بادشاہ قریب ہیں میری حسین ڈھیر ساری دیر حسین تگل چم دی رہی بی بی عالیہ سوال کی تے اما ولی تا دربار دے وچ خالی ہے اما میں قرصا بار بار حسین تگل چم دیئے رونی میری حسین تے جواب ریتا شمیر کو میں گلی دے تے بہدہ دے کھایا نیز نال بھرکا تے لہدہ دے کھائی شمیر کو میں گلی دے تے بہدہ دے کھائی ماشاءاللہ ماشاءاللہ بسم اللہ بابا سے بڑی مہربانی سلامت رہو شاہد بخت دی روب دلہا شاہد بخت دی جمبولندی شہرہ بندی شہرہ حیدر نو پاون کی تے سانو دسڑائی
کہڑا حیدری سلامت رامے حیدری مہربانی بابا جہاں بلندی ہوئے سہرہ بندی ہوئے چلو مولا دے ایک مداخانی پہنچ کے تھوڑا جہاں مزید سمٹی دے ہیں جہاں بلندی ہوئے سہرہ بندی ہوئے سہرہ حیدر نو پاون کیتے سانو دسنائی نبی کہڑا ہا تے چونکہ ذاکران دی لمبی فہرست تے یقیناً افطار تک تو مجلس ویسی نا تے میں کو لگدا ہی میں بھئی یقیناً لنگر دا انتظام بھی ہو سی آخر تے سارا واسطے ہے نا سائیں لنگر دا انتظام ہے تے گل جڑ گئی جو شیر ہے ہی لنگر دے حوالے نال تے گل ہے میرے پیر امیر دی شادی دی بابا توجہ کرے سو ملائکہ کا جبرائیل جوائندہ پہ مرشد امیر دی شادی تے تو دھیان رکھیں سانو دسنائی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں گئے حیدری سلامت رامے پھر پڑھا لگا سانو دسنائی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں دے سانو دسنائی پرانے آہن کتھوں دے انہاں کیتے اکھانے آہن کتھوں دے اے بھی دسنائی او کتھوں منگائے جڑے انہاں نو شربت پھلائے گئے اے بھی دسنائی کتھوں منگائے گئے جڑے انہاں نو شربت پلائے گئے چاکے نیندہ او کھانے پیا کون ہا چاکے نیندہ کھانے پیا کون ہاتھ تے پلائندہ او شربت پیا کون ہا تے پلائندہ او شربت پیا کون ہاتھ کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہاتھ دھواون کیتے سانو دسنائی نبی کہڑا مہربانی سائیں مہربانی بابا صدا سلامت رہو ویسے نیاز تا تُسا پہلے دیتی میں دیو تو بڑا شیر میں حالے ہون پڑھنا ہے کہ نہیں تو کو نیاز ولائی نہ دیونی پوے بڑی مہربانی سائیں جی بابا اچھا بسم اللہ و تُسا ہی میں کرائے بھئی اگلا تُسا جڑا سو رہے ہونے وہ اگلے شیر تری بھائی کہ تُوں مصرے دے ٹائم خالی نہ کھڑے رہو نا بابا توجہ کرے سو کھانے کھاون تو پہلے اتے بعد وچ انہاں دے ہاتھ دھوماون کیتے سانو دسنائی نبی کہڑا ہا انہاں کے جبرائیل جویندا پہ پیر امیر دی شادی تے ہو سکتا ہے سر رعایت دیوں تے تو تھی نہ چکے ہیں گل دا جواب ہی نہ گھنو لیکن دھیان رکھیں اساں ایک گل دا جواب لازمی گھننا ہے جناب جبرائیل فرمائے حکم کرو ملائکہ دن خیال رکھیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ خاص لگ دے سیوا نیڑے بہندہ نہیں سلامت رہے نعرے تو کوئی پابندی لگی ہوئی ہے یا جی مجلس سے تو نعرے والے پاسے بہندے نہیں پائے حیدری بابا بسم اللہ حیدری چونکہ نعرے دو ہو گئے تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری یک زبان ہو کے پنجواں نعرہ حیدری ملائکہ نے دھیان رکھیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ نہیں خاص لگ دے سوا نیڑے بہندہ نہیں ڈولی دلہن دی ہر کوئی چہندہ نہیں خاص لگ دے سوا نیڑے بہندہ نہیں رخصتی ویلے ہرگز تیں بھلنا ڈولی دے ویلے کہیں پاس ڈھلنا نہیں رخصتی ویلے ہرگز تیں بھولنا نہیں ڈولی دے ویلے کہیں پاس ڈھلنا نہیں سامنے ہر دے سیدان دی حرمت ہو سی سامنے ہر دے سجدہ دی حرمت ہو سی اسے ویلے نبیاں دا جھرمٹ ہو سی اسے ویلے نبیاں دا جھرمٹ ہو سی نیڑے تھی ویکھ نہیں تے صحیح ویکھ نہیں ڈولی زہرا دی جامن کی تے سنو دسنائی نبی کہڑا
सदा सलामत रहो, थोड़े घर आबाद होवन, बेड़े वसदे होवन। वैसे हुण जी मैं वादा कीता ही तो कसीदा जो ही कोई बनदा है, लेकिन तुसां सुना बहु प्यारे अंदाज नाल है, तो एक शेर मैं होर भी पढ़ लें जी। अच्छा चलो सारा पढ़ते हैं, सारा ही पढ़ लेने हैं। मोहब्बत करो या अदावत करो, मोहब्बत करो याद यानी कि कहें हिक्के बेड़ी ते लत रखो। मोहब्बत करो या अदावत करो, दोस्तों एक तो रास्ता छोड़ दो, अपने घर क्यों उतारा है उसने अली, या अली मान लो या खुदा छोड़ दो। कहें हिक्के पासे खड़ वनो, अपने घर क्यों उतारा है उसने अली, या अली मान लो या खुदा छोड़ दो। चूँकि कसीदा मैं पढ़ना 13 रजब के हवाले नाल, तो अख्तर चिनियोटी की कबर रोशन होवे। अख्तर चिनियोटी लिखा है कि खुदा के आशिक, खुदा के आशिक, खुदा के तालिब तलब में हैं उसकी उम्र भर से। खुदा के आशिक, खुदा के तालिब तलब में हैं उसकी उम्र भर से। भटकने वाले भटक रहे हैं, रहा वो मख्फी हर एक नज़र से। ये कह दो अख्तर न उसको ढूंढें, मिलेगा बस एक ही उधर से। अली मिला है खुदा के घर से, खुदा मिलेगा अली के घर से। सदा सलामत रहो। 13 रजब काबा दे विच, ये थोड़ा अर्थ करना पे, इसको रुमाल नाल पकड़ो। 13 रजब काबा दे विच मेरे बादशाह पीर अमीर दी आमद ते मंजर केड़ा बने। अर्ज कीता है रजब दी 13 एक बहार देखिए, फट गई काबे दी दीवार। सलामत रावें आबाद रावें, फट गई काबे दी दीवार देखिए, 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 फट गई काबे दी दीवार देखिए। हैदरी जै अंदाज दी शायरी तुस सुनते हो, बिल्कुल उसे अंदाज बाबा शेर पढ़न लगा। ऐली नालू पहले ना कोई काबे विच आया है, ना कोई वल आसी खोल के दसाया है। हैदरी हैदरी बाबा फिर पढ़न लगा। ऐली नालू पहले ना कोई काबे विच आया है, ना कोई वल आसी खोल के दसाया है। ऐली नालू पहले काबे विच आया है, ना कोई वल आसी खोल के दसाया है। दर्दी अम्मा तैते सारे सलाम है, खालिक ने तेरा नवा राजा बनाया है। दर्दी अम्मा सारे सलाम है, खालिक ने तेरा नवा राजा बनाया है। तेरे जैन काबे दी सवार देखिए, तेरे जैन काबे दी सवार देखिए, फट गई काबे दी दीवार। सलामत रावें बाबा फट गई है काबे दी दीवार वेखिए। वो जिवें ज़ाकिरा दिन बशीर दा मैं हुण पढ़ना मैं वैसे कर रहा कोई लंबे चौड़े दावे तो कीते ने, लेकिन मैं भूल गया मैं इंशाल्लाह आज वाली रात मिसरा तक याद रख बाबा तवज्जो करे। सो ई मिसरे दे विच गल करनी है काबे दी उस लकीर दी उंदराड़ दी गल
وہ جا کو مٹاون دی خاطر کئی ملک اکٹھے تھے بابا ریاستیں اکٹھیاں ہوئیاں انہاں زور لایا بڑے بڑے تکڑے انجینئر سڈے گئے انہوں کو منہ منگے انعام دیتے گئے بھئی کہیں ذریعے کعبے علی ہے لکیر مٹاؤ یہ تو علی بادشاہ دی اما آئے ہیں دنیا والا بڑا متھا مارا ہے لیکن ہون بھی دیکھ گنایو جڑی کعبے علی دراڑے وہ کہیں دے پیو تھو نہیں مٹی ذاکر صاحب وہ دراڑ کے تو مٹتی بھی نہیں وقت میں دنیا والا کو آکھے بھئی عقل کو ہاتھ مارو یہ جو پوری دنیا تے جدید ترین وسائل تے ٹیکنالوجی اکٹھی کر کے بندہ زور لائے تے جن دی ایک لکیر دا مقابلہ کوئی نہیں کر سکا وہ تے غدیر دا مقابلہ کون کرے سا حیدری بھائی جانوں تے غدیر دا مقابلہ بھلا کون کر سکتا ہے اس زمانے شعر پڑھن لگا ویکھن دا کئی واری موقع آیا ہے عربی کعبے والی کندھ نو چڑھایا ہے سلامت راویں حیدری مصرع مکمل کر دینا ویکھن دا کئی واری موقع آیا ہے عربی کعبے کندھ نو چڑھایا دیکھن دا کئی واری موقع آیا عربی کعبے کندھ نو چڑھایا بڑے بڑے کاریگر باہروں منگائے گئے تڑکاں دے وچ انہاں کیمیکل پایا ہے بڑے بڑے کاریگر باہروں منگائے تڑکاں دے وچ انہاں کیمیکل پایا ہے جیڑے ویلے کندھی او تیار ویکھیے جیڑے ویلے کندھی او تیار ویکھیے پھٹ گئی کعبے دی دیوار صدا سلامت رہو تورے گھر آباد ہومن ویڑے وسدے ہومن بجائے اس دے جو میں کوئی نواں مضمون پڑھا تو دا پس منظر بیان کراں مجلس شروع ہوئی ہے رضوان خان بڑے سونے انداز بی بی دی غربت سنا گئے بچو ایک مصائب دی شاخ کو چھوڑ گئے میرا دل ہے میں تے کو وین دے وچ مصائب دا وہ حصہ سنواں چاہ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو کوئی سوال کرنا سکھا دے بطول کو بسم اللہ بال پڑھی نہ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو کوئی سوال کرنا سکھا دے بطول کو بابا ہندوستان دی عدالت دا قانون ہے ہندوستان دا قانون ہے کہ اگر عدالت دے وچ کہیں پردہ دار دی کہیں مستور دی پیشی ہوئے نا یہ ہندوستان دے آئینے چ لکھا ہوئے تے اگر پیشی دا جڑا ٹائم ہے وہ گھنٹے تو ودھ ونجے یہ دستور ہے بے باہمن واسطے یا تو مستور کو کرسی دیو یا کو اگلی تاریخ دیو یہ غیر مسلم ملک ہیں جنہیں اپنا لا بنایا ہوں میں تک کو دساں گا محمد دی دھی جو دربار دے چاہیے امت سلوک کیڑا کی دی میرے پیو دا تخت سنبھال ہی دھئی تے قانون دے بدلا نہیں حق نہ پیارے میرے پیو دا لکھی آئے ہوں دے ممبر دے جھٹلا بسم اللہ بابا کوئی انتظار نہیں انتظار ہے میرے بات پڑھنے والے پہنچ گئے حق نہ پیارے میرے پیو دا لکھی آئے ہوں دے ممبر دے جھٹلا
تھی ماں بی بی ہے گل ہور بھی کی دیئے بی بی آدھیے قتل حسین تے قید حسین دے تے میرے سامنے مہرا لا نہیں میرے پتر کٹھے میں سہر سا میری دھی بازار بسم اللہ پترہ دے شہروں نے صدقے تھی ماں اچھا بابا اچھا میرے پتر کٹھے میں سہر سا میری دھی بازار او بسم اللہ فخر آوان بسدار آویں اٹھی آؤ بھائی جتا رضوان خان چھوڑ گئے ایک شاخ انہوں نہیں پڑھی میں وہ وینج پڑھا لگا اون بی بی دے بابا ڈوک پیا پڑھ دا جیڑی رو کیا کیا بابا بابا توارے بعد جتنے لوگ تواری دھی تے آئیں اگر پہاڑاں تے آن دے تا ریزہ ریزہ ہو ویندے اگر دنہ تے آن میں راتی تبدیل ہو ونجے نا ایک کیوں آئی تے پھوڑیاں وچیاں ہوئی ہیں چھوٹے چھوٹے بچے تیرے نال مکانے شریک ہیں جو تو رونا چاہنا ہے بابا کچھ تار دن جنہ کو یاد کر کے قوم شیعہ ہمیشہ تے رونا ہے بابا جی انہاں دے وچوں میں پہلا ڈوک بیا پڑھتا بعد پیو دے نال دے گھر بطول دا چٹے دی گناہ جلے دے گھر بطول دا بسم اللہ جی بابا ہزار دفعہ پڑھ دراما بعد پیو دے نال دے گھر بطول دا چٹے دی گناہ جلے دے گھر بطول دا بعد پیو دے چٹے دی گناہ جلے دے در بطول دا وچ مدینے بھی گور ہوئے دنا خالی میری سین کو بھلے دنا کوئی کھلے 18 سالہ وچ ضعیف ہو گئی بطول آباد رامیں بسم اللہ سین تری مکان قبول فرماوے بابا جی تاری نوکری تھوڑا پرسہ قبول ہوئے انہیں میرا بھائی پڑھتا پی آئی کہ سین دربار دے وچو خالی والا ہی کئی گھنٹہ دے بعد خالی والا ہی لیکن بی بی آ کے اپنی مسرت تے بیٹھی وہ پڑھتے پہن کہ اس رنگ خالی ولی جو دھیاں ماں کو پہچان ہی نہ سکی میں ہی نہیں پڑھتا مزید پردے نال گزرا میں نا میری عالیہ سین ماں دے سامنے والا ہی ایویں ہاتھ جوڑ کے سوال کیتے اماں گئی تو پیو دے ممبر دے سامنے ہاویں اما کچھ گھنٹے گزرن اما میں پورے ساؤ توارے سر دیوال چٹے ہو گئے اما تواری حالت گئے بڑھائیے رونی میری حسین تے دھی کو جواب ریتا بابے دے ممبر یگوں میں جھڑکا جھل لیا حق میں گن گئی ہمیں میں خالی والیا بسم اللہ جی بابا اللہ رضا بردنا بابے دے ممبر یگوں میں حق میں گن گئی ہمیں میں خالی والیا ہے تیری نوکری تیرا پرسہ کربلا لے قبول فرماویں بابا جی میں چاہتا کہ تو سنال نہ روایت ہی سن دے آؤ اور مرثیہ بھی سن دے آؤ ایک روایت بڑی اوکھی ہے جڑی تے کو پہلے نصری ذاکر سنوائیں دے رہن میں کوشش کریں نا کہ میں اندے وے ڈھال کے تے کو سنواواں میں آکے حسین دربار چ ول آئی تے جنا بی بی آ کے مسند تے بیٹھی دھیاں سوال شروع کیتے میری عالیہ سین آکھے اماں تاری حالت ہی واسطے بنی ہے جو تارے کل فدق خس کی در ہے بی بی آدھی نہیں میری دھی اس دے علاوہ ڈھیر سارے درد ہیں جڑے تیری ماں کو کھا گئے اماں باقی کیڑے درد ہیں بی بی آدھی میں ونیا میرا بابا میری تعظیم واسطے اٹھ کر دائی عالیہ تے کو کیڑا حال ہے ماں آج دربار میں کو کئی گھنٹے کھڑا یعنی اماں آج کیا ہویا ہے بی بی آدھی آج جو میں نہیں آتے میری ٹھترائے سو کرسی آتے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اور دیکھتے رہ گئے ہائے روانڈے بسم اللہ جی بابا ول بڑے نترائے سو کرسی آتے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اور دیکھتے رہ گئے ہائے ترائے سو کرسی آتے اور
ہی دے رہ گئے نہیں میراث نبیاں دی اکھے دے رہ کھس کے میں تو سنت دیو بڑے دے رہ گئے آباد رہے بسم اللہ مکان قبول ہوئی بی بی آدھی میری سنت دے پرزے کیتے نے آلیہ میں کل سام کی میں نہ رو فخر بھائی ایو آخری دو بینن جنہاں دی خاطر بابا نے سارا مرسیہ شروع کیتا ہے میں کوئی گل دا جواب دیو اے بی بی دے نال گواہ کون گئے ہیں انہیں میرا بھائی پڑھ دا پیا کہ بی بی دے نال جوڑی گواہ گئی ہے ایک حسین بابا والا ہی ہے راوی لکھتے ہیں بی بی نے چارے پاس نکاح کی تھی تے آلیہ حسین پوچھا اماں کہیں کو لین دے ہو میری حسین رو کے فرمایا آلیہ میں کو رسا میرے گواہ کن گئے میرا حسن کن گئی ہے آدھی اماں حسن و سامنے بیٹھا رو دے بی بی آدھی جلدی کر میرے حسن کو ساڑ میں دربار دے وچ کوئی منظر دیکھا ہی میں حسن دی پیشانی چھوڑ دیا اللہ کرے میں منظر کشی کر گھنا بابا جناب حسن قریب آئیں راوی لکھ دن سب تو پہلے تو میری حسین نے پتر کو گل دینا لائے بات کئی بار جناب حسن دی پیشانی چمی اگو دھیا سوال کی تے اماں ولی تا دربار دے وچ خالی ہے اماں ساکو رسا حسن دا گل کی چم دیئے اماں ساکو رسا حسن دی پیشانی کی چم دیئے رونی میری حسین تے جواب ریتا ہے حسن دے جنازے تے میں تیر دے کھایا کس دا کربلا دے وچ شبیر دے کھایا ختم ہو گئی مجلس میری حسین سر مارے آلیا جی اماں میں قرصا میرا کربلا دا مسافر گر گئی ہے آدھی اماں حسین سامنے بیٹھا رو دے بی بی آدھی جلدی کر شبیر کو ساڑ میں کوئی منظر دیکھا یا میں حسین دا گل چم دیا عزداروں کو قیامت ویلا ہے بادشاہ قریب ہے میری حسین ڈھیر ساری دیر حسین دا گل چم دی رہی بی بی آلیہ سوال کی تے اماں ولی تا دربار دے وچ خالی ہے اماں میں قرصا بار بار حسین دا گل چم دیئے رونی میری حسین تے جواب دیتا شمیر کو میں گل ہی دے تے بہدہ دے کھایا